बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। देवो दिजाली खेले देगैरती खोरे गैरती मशरों ने स्वदों ने डीपीटीएम दिबानी मल करिए डीपीटीएम दिजाली खेले मल करिए उन्हें अच्छी तरह खोश होना सेना मलगरी रोगलगी बहुत नावाल खो जा देवा कहीं तंजीम ता बदम रायो बेहतरीन प्रोग्राम बने बदम रायो खाता खोलना बने मुबारक की भी आयो चिदा दे आमन पुनों बने यो सेमिनार आवाल ऐलान शवाई मो कुछ करा कुछ पुरासम तारीख बने दयाली वजीर की रफ्तारी वो शुआ बैग नवाना जिदाई की रफ्तारी तय हो लो और पुकार चल शीने पीटीएम के दरा मल करी की रफ्तारी वो शुआ बे आग दे आमन बुनों बने शीने कीम सेमिनार ऐलान शवाई हो मेंश दे पाकिस्तान फौज सा और दे नरेता और जिससे रहता बुरा गिरी एक अतदावी है जिदा दे जानी खेले दे युवक कली अवाम बुदम रखा ता दाद सरार वतलाई दा जे आगा दे आमद बुदम चिकिन सेमिनार भी जरवश ताई वो आगा दे पुईवा जलसा पंद बदाल शो और दा जलसे दावे दे पख्तुनख्वा पु गट गट शी दावे दे पख्तुनख्वा पु गट गट शी पोहार कली शी बेवी पोहार तपाश शी बेवी पहाड़ स्वर्यास्त भी वो तरह का वक्त फिर भी भी चितर से फिर तो भी इस दंडनी मल करें अपुन करी नहीं यार मगे दादी का मिश पहाड़ भी सिदे लोकल फौजियों ने बशरों ने रोशनी भी ओदा गोष्टन है सदे कड़िये वा सिदा जरसा ची पकीमा तारिकावी यद आमद सेमिनार ची पकीमा तारिकावी दा पे तोसना कम हुई जदे पे वो कुफोने ता भी आयो सिदा पुदा ग्रही कोला जेतो से सार दे शखलोस दा हर बात तोस पकीम दे शेतो दे इस्तेमाल करिये दा तोस पुशोमारे वदरस्तान शेतो दे इस्तेमाल दा तो बोजनो भी शेतो दे इस्तेमाल दातो पर स्वाद से न दो इस्तेमाल दातो पर कराची से न दो इस्तेमाल दातो पर पेशावर से न दो इस्तेमाल दातो पर चमन से न दो इस्तेमाल दातो पर किला से बुला से न दो इस्तेमाल दातो पर समावेश से न दो इस्तेमाल पर किम जई से न दो इस्तेमाल करे इस तन बुझा के खर्चदार बाय इस्तेमाल आवे दे पश्तून खा वतन पहार गोट से पहार कोन से में तो दा हरबेस दा कमे कणी दी दा ए तो से पदमरा गाटा दा सरा परताज نن یو ور بیا نا کام شو او می دې تداوی ای چې دا خبر باندې درا زون ماستر یوا دا یو سیلاب دا دا یو طوفان دا دا یو انقلاب دا و دې انقلاب لیارا ای تو فلوریا د شمه نه کول مګری همیشه به تاسو سوا نراوی دایته ډېر سم زړه मख्ता मो मीश पदा पेशावर सेवा ममंदा बचाई वाये न सरसम वर्क वा बे सेवर जबादा है तो लाशी मिलाशो मेरे इहतजाज बकलो बया ददे सहाफात पुनुम बने चिकीम बास चीवी चिनलीना दो देख न दायो शाई वो चला दुरुजना हो दाखो अफगानाई वा دا خو افغانیون دی پاش پا مو یو ٹویٹ وکلو ٹویٹ بدا وکلو چه جغرافیه بدلی جی کومینه نبدلی جی زا افغان وان
За Афгания! Афгания! Одан хабара! Комиссионеров бар Афган Сирабаи! Комиссионеров бар Афган Сирабаи! Это дар сақ зер беркали! Холару бар Афган Мишвелла бай! Леру бар Афган! Дастарам Исакаки! Данарам Исакавай! چې د کله نړی وزیر گرفتار شو او بیا د غورځم طرف نه د احتجاج کال ویر شو د امون اول ساتر د بصیره پرې داسې یو شار نه نه پوته شوی په دلرو پر افغان وطن شه چې پاشا افغانو د احتجاج دې کړه د افغانستان ته شار نه پوته شوی د لرو پر افغان وطن داسې یو شار نه پوته شوی کټوبلدا کخلتا کټندهالا کټوبلدا کټشاوردا کټمندا پار شار شه احتجاج مو شو او دے دا دکای ریاست کلا کلا پا دا خپلے بیوکو فی مندیا یو نمشانی ارجواندائی کو دا دے افغانیت جذبہ دا دے افغانیت ترین دا دے پاکستان دے ریاست تے برکاتا دا پارین نو ابلا وردیو ور بیار جواندائی شو چه دای علی وزیر ونی ولو دای وزیر پا گرفتاری بنده لرو بر طول افغان وطن دتا یو ربیا شوکلا چه میج یو مکتایی یو کواتی یو وی یو وینایی یو قومی او چه پا لرو بر افغان وطن سی که پا لر شوی که پا بر شوی چه چرا خدا افغانون پا دی تکلیف پر سی لرو بر طول افغانون به پشاریکه دی خلاف پر سکی جونه نموزمات کتو ملګری دا ځکه دې چني خلې او دا خوره دې ظلم او دې جبر دې پښتنې دې ټول وطن غوندې دې ټول پښتونخوا وطن غوندې دې ټول افغان وطن غوندې دا دې چني خلې او دا خوره ډېر ظلم جبر تر شوی دا ځکه دې دې په چکی مارکیټ ولا وکیا به تاسو نه ویرا چې په یو ټیم یې سناریو مشهور دی په یو وخت شهیدان کړل دا ځکه دا ځکه د جنې خیل چیف خالد خان ملک آئے پو ٹارگٹ کلن سے شہید کلو دا دکھے تخت خان ملک پو ٹارگٹ کلن سے شہید کلو دغا سر فلارا ہونا وا حشم خان للا رہے پو ٹارگٹ کلن سے شہید کلو دغا سے آئی فاروق مجیب و رحمان او بے سرا بے سرا افرد اپنی یہ تیر سی تیر دمکتا قلیت رحمان کی یوتفون چی یوتفون وہ آگا دغا سے آئی پو ٹارگٹ کلن سے شهید کلو دا دکای مو خیال چې دن غونډه تا بلند و وتا خو می څو شونیر بل تکرا ملګرا یو سیاسی شخصیت پاکستان وزیر په دسه سره ورا دادی کای حمله وشوې دا ځای نه راغیر دا سه واقعتی چې دا دکای د پاکستان ریاست ساتھ کیندې نه شت کردی تو هم دا دکای کړلای وو ا تو هم چې د شتګردی په د خوره باندې کړلای وو په د ټول وطن سره کړلای وو دغه تخم چې کوم پیداوار ده او پیداوار کده ګډ په شکل شه ده کده بوډ بیٹ په شکل شه ده خو دا تخم د کرلای وو مې نه را سکته په ځان میځ د پاکستان فوج په ځان میځ ده ده رې په ځان میځ ده ای سای په ځان میځ ده ما په ځان میځ مې په ستنه ده ده کی مې به دې ته شکر کوي په ستنه ده کی ا تخم دا چې ګډه مشران الله خبره ده چې په دا خلک کې څه فرق ده دا ټول دی ویو نه ګورون دی دا ټول دی ویو نه ګورون دی په لاشه اس کې سم فرق نشتا میش کا سیک پیژني ا دې میش د پاکستان فوج پیژني دا په خپل دا اقرار جرم کړای دا تا اقرار جرم کړای دا چې دا دا ګروپ نه مو جوړ کړی دی دا کایدا ته تمور واستلی دو دا فلم کای ګروپ مو جوړ کړای دا دا ډن ګرای ګروپ مو جوړ کړای دا په دې په چا ته ګیلا ویل وکړه چې دای سره کوه تا دای په خپل څه په جار بیا چې دا کور مو کړای دا به می خپل څه په سیمه وګرځي دا ځکه
په مختلفې زدا یو خبره چې د نړۍ پاکستان کې شهر لشکي سار په خلاصولو یې پاکستانی فوج اور اس کے ادارے یہاں پر قبضہ مافیا کا کردار ادا کر رہے ہیں. قبضہ مافیا کا آپ جانتے ہیں دنیا بھر میں صحت کے جو مراکز ہوتا ہے وہاں پر مریضوں کا علاج کیا جاتا ہے, وہاں پر ڈاکٹرز ہوتے ہیں, وہاں پر نرسز ہوتے ہیں, وہاں پر میڈیکل سٹاف ہوتا ہے, اور یہاں پر بدو کے مضافات میں اس چھوٹے سے چاندی خیل گاؤں میں ہم کیا دیکھ رہے ہیں کہ یہاں پر جو چھوٹا موٹا ہسپتال بھی ہے اس کو بھی پاکستانی فوج نے قبضے میں لیا ہوا ہے, اور اس ہسپتال کے انہوں نے انٹرنیٹ سینٹر بنایا ہوا ہے. کتنے شرم کی بات. دنیا بھر میں تعلیمی مراکز میں تعلیم دی جاتی ہے, یہاں پر چاندی خیل ہائی اسکول پر پاکستانی فوج کا قبضہ ہے, اور جو پرائیویٹ عمارتیں لوگوں سے انہوں نے قبضہ کی تھی وہ تو ان کی تو لسٹ بہت زیادہ طویل ہے, لیکن یہ کہا کہ انصاف ہے کہ صحت کے لیے ایک ادارہ بنایا ہوا ہے, آپ یہاں پر آ کر زبردستی اس پر قبضہ کرتے, اس میں انٹرنمنٹ سینٹر بناتے ہیں. تعلیم کے لیے ایک ادارہ بنتا ہے, یہاں پر ایک ہی چاہے ہائی اسکول ہے, اس کو آپ قبضہ کر کے اس میں خود وہاں پر اس کے ہاتھ سر پر قبضہ کر جمع جاتے ہیں, اور اس میں آپ اس کو اپنی رہائش کے لیے استعمال کرتے ہیں. پوشارم پوشتانا پوشتانا وہ بھی جاتا ہے وہ سب کون نشتا ہے کلیان سے یہاں کبینا دار سائی محاسبہ دنیا سے محاسبہ معاشرہ سے جیسے نہ دیر ہوگا گئے ٹرمینل دینچر ٹکاگر چلیے دو سشائی شویری شہر سے بنے ادھر سیور نہ ہو تلیے دو ہے سجاؤ دو جو بھی دادا چھے وچا کا کڑا بہت مشین ہو وچا کا کڑا بہت مشین ہو نیرہ ایسا کسان ہوشتا دادا ایم ڈبلیو والا دی پوزیرا دے کل پاکستان نہ ٹکے ہو پڑی ادھر سیورا دی پوزیرا دے کل پاکستان کڑا ٹرسپورٹ کے رسوئی بنے اوڑا سے دے بڑھر سے نہ چلے دلائی کی کڑا بنے پوزیرا کڑا بنے کپڑا چاہو گی وہ سرا بے سرا دادی کئی دادی کئی یو شاید اینا نا پولے آخر میں داوا دا ملک دے دے زی تا دیار ورا سی چی دا جہر دے رون کے دائی شی پخبلا شی سودا سا رن سی چی دے تقسیم میں سپوتے نشی زکا چی یا سا شای دی دے ملکا خودای تقریباً ٹول خور یا سا دا شای نشالی فیڈریشن دا شای نشالی ریاست دا شاید چالی جی پدا طریقے بندی زر ملگری دا سی کئی دیکھا خبر آبایا تا ہوتا لازے تری جیو دے فور جی خبر آبایا دا دے تری جیو دے فور جی خبر آبایا چی سنہ جی پا چی ہوتا سزلی زر دا یواجی ما مختا دے آئی چی من سر سرا ملا ہو او بیا چی سنہ دے موبائل کا پتائی سرا بیش ملا گی سنہ دے کنی سیل دے لنگائی نو دے شای سرا مش ملا بی جی دے دیئے سر بھی سر لے پورا ٹولی واقع پورا کو ٹولی واقع پورا کو چھے دا خڑائی نظر دکھنے کبھی او دا خڑائی نظر دکھنے کبھی چھے دے انٹرنیٹ کو دیئے پر ٹولی دنیوٹے ادھا خراجہ ہوتی ٹولی دنیوٹے ادھا خراجہ ہوتی ہو مش داوی تو ایک طریقہ پر دے مشا پارا ہم نکلی چھے سے پر ہمیں دا تریجیو فور جی نوی دنہ بیتر آئی چھے سے پر ہمیں دا دیئے سل نمی دینا رو اس سلائی ترے گا وقت پر آگے بیشہ در پنی در بیجے سے پر آگے دا سری جیو فور جیو دا او دا دیو تب ہمیں دا گئے چی پنا لن سب او دا ور شاہ دائی دے تری جیو دے فور جینا زکا خوف زادا لا چی دائی او دا بنے دا ایدہ خلاف ہو جاو تیر زمال کریے دیر چیم نو خانم پا خیر شے
دادیکای امیشوس ودا ټول وطن شه چې د باجاوړ نارون سی وزیرستان پر او در وزیرستان کې وطن زای په زای دای کومینا سره چکړی دی یو کوم شه خپل کسون ور پېښ دی بل کوم شه خپل کسون ور پېښ دی شر جوړاوی فساد جوړاوی دغه شه دادیکای ملګری مشتاول چې د ملک شو یو دی وړی کې کومه په مان سے ستن آزاد جوړا شوی دی یو خبر دې وکړه قسم دې ته بجان په مسله حال کا په جان باندې یو مسله ده شي حال کا وره په مزه کې مسله راټوای بل به ستا مر وړي کې هو نشا وی چې په مسله راټوای خو کې جان په سرا وکړو ز شپو دوه سره تا گئے دې سټیج د قسم ته کښه قسم دې کوي واه وره دای پر سی اول به تو سره رټکو چې تو سره سره بدل موي غبه دای چې دې په بدل کوشه با تو سره پروتي دا شای دې موشو دار خبره لیار وروزی دار خبره حال یاستا دهر مسئله لیار وروزی کایره تو تا وکړی خپل ستا کړی شپه خلاص کړی دې ټول خبره حال سره روبسای ځا ملګری په خیر شته خبره وتا کو چې څه په چې څه دای مش زدا دی ملګری دادی کای موتا د جماعت خبره وشو چې دا د مارکیټ کې د پرشنت په دوران لا شو یو خال کې څنګه په خپل جوړ دا زنه خبر چې موضع خال کې ته ملاو ته کندو ملاو خو مو ته دا نه زاسته چې موضع به نه وی ملاو خدام بر پر مو ته فیس ته چاوه چې دا کې ایو یو جماعت یې شهید کړای وو او دا د دې وی وا کې څه کړ دا کې نه دی میاو کړو ډیر خلک دا کې جاسې دي چې ټول عمر به دی زدا کوله چې مثال لاته سیاسي له خلاص خبره لاته کوي وکړه او بهر هر ټول عمر باندې خدا خبره باندې مجلس کو خو چې بیا د خره ور دی ولا امیش جماعت ته نقصان رسوي یدا دې کوي په دغه چې نشل شي قران مجید څه کوي دا ټول خلک غلي وي بیا دې خره نه یو ټکای نو وځي بیا خلی دې همي پښتين غو نه ځون پو ما جون څه ته ملوړ وي او هغه ټول حرکتینه او هغه قران مجید کې چې راځي کلایو هغه ټول تصویرینه او هغه ویګون یا خپل سکتے وی به دا غدي په ټیم جوړی په پای دوه ته نور وی دا واشتنه کوي ور بیا دې سټیج دا هني پښتین د رهای ته پورا هو د ډیر وخت دا کیسا شریدو ان شاء الله مختمه دا ویری دي نلیا دا ویری چهانی پښتین دی میش دا سندانی نشی ستلای بیا وسترا وسترا پښپړ سم تاریخ ته سره دی علی وزیر ونی بوله په کومه طریقې سره ونی بوله ملګری دا ټول بیان د تا وکړو زه بیا نری پیټ کوم خدا هغه ورځ و چې خدا هغه ورځ بنگال مو شوای وو او د بنگال د متوکې نه یوه ورځ وخت آیا دا غزی کا دیغه دی چې کیم د فوج مشر او جنرال یازی هغه ویای چې نام میش به جنگ کی مجھ میں تارا خیر ابرد ہے پرا جان کی سارے ویش گھنٹے نے بھی پرش ہو گئے چٹول مل کی پرش ہوتا ہے ہندوستان کا بیان کے بعد اپ کچھ پورا سم تاریخ کو دے دی آرمی پر اسکول وڈر دا نات کا واقعہ ہوا شو بعد ایک دردنا کے وکیل برسائی تا شالی وزیر لوڑ وہ دائی دے کے در وطلو پشاور پولیس پر بدال شو دائی وہ نہیں بولو سندھ حکم سندھ پولیس تا اول آخرو بیفو دا غامر د پاکستان ریاست ته ترجیحات ته کړه چې په کوم امرز یالي وزیر دلتا د پی ایس د وکینا د پی ایس د شاهدو د پرسنې پرواتو کا ونی مولو د دې شتګردۍ خلاف تقریر کړو د دې شتګردۍ مزامات کړو د دې شتګردۍ غند نه کړا په هغه امرز د پاکستان ریاست اعلی ترین چارواکي په اسلام آباد شه طالبونه تا رټ کارپټ پروتوکول ورکړو رښتا د پروتوکولي ورسو نو خاصه دا مو واچا د پاکستان ریاست د پالیسي وسهاب کو ډېر کو صحیح طریقې سره نشاوې ډیفاین کوي ملګری دا ملګری بیا د علي وزیر نه پاتې چې کیم نور الله ودی وله شهر ایوب یې ودی وله بصیر یې ودی وله اسد یې وڅنه ملګری کو کراځي شو ودی وله د ټول د رهای ویش وشتنا کی او کشر دښمن ملګری دا دا ولس دا کوم دا وطن دا لرو برا وطن خورا دا به پارام نکشنی دا به طریق وقت پرام بوده وقت یا کو
دبے ترے نو وقت پر احتجاج کو تصدیق کرے دا خپل منګری دی جلینا پرکړی دی زان یو خبره په پیر دی ور بیا د ټوله مرګری شکر ادا کړ او یو سول مې ته تکوي واسه ستینه ته تکوي یو خود په تکو ټول منګری تا لرو بار افغانو دې چې چه ستاد ګورو چې ستاد لرو بار افغان وطن دا ټوله تا یو سول کړ چې پتاي رسول تا وکړي بس د تشدد ته درک کړی وکړي د ټیپم ته درک کړی وکړي چې کیم قوتي نه یا تشدد شمرامیس یا د تشدد په ذریعہ خپل سوچ او فکر خپل نظریات د اشرف باندې پوسټول وړي د هغه خان کې یا مخالفت وکړي د هغه مخه ته ودرې شي هغه ته اول فرصت ځي وکړي او په خپل وطن سره دا یو تبلیغ وکړي چې میز باندې جام نکړي میز باندې جام نکړي میز غدر نه بادا د کلم گزریا د امن گزریا د سول گزریا خپل مبارزه او د خپل کوم جوړنا کی کدا چې د دې د مشکم یاد شي بیا یو د پاکستان لري سات نه بلکې د یو سل لري واس کوه دي نه کان امریکا دا کچین دا کاروس تا کبل دا کبل دا بیا غا یو یا چې د خپل پر ځای دی پر د سیستم علاوه لای مګر یو ور بیا ډیر مې پدی زاد د درویش درانی صاحب ته یو څه شری پدی اجازه ته خپل چې درویش صاحب یې چې بیا د دورا پورته شي د سر په وینو رنگ شي چې بیا د دورا پورته شي د سر په وینو رنگ شي بادار د غجن دې د وطن اخري جنگ شي چې زړه سره یو کو او لاسونه سره ورکو چې زړه سره یو کو او لاسونه سره ورکو دا کاني بلاتو شي دا پوټي بلاتو شي ډیر مهرباني.